13 دا زوارا بھیڑ بھراواں دا 14 معصوماں دا زوار 3-4 مہینے ہوئے میں کربلا مولا گیا صبح دی نماز فرزند رسول دے حرم پڑھدا نماز تو بعد نواب کربلا دی پواں دی کھڑو کے اکبر دی مکان روندا روندا وقت سامنے ام البنین دے بچڑے دا حرم ہے مقبول اتنی مجلس ہے جو میں محسوس پہ ہوں جو میں کربلا مورلچ پڑھدا پیا اور تسی لوگ کربلا چ بیٹھ کے سن دے 2-3 ایکڑ دا فاصلہ ہے مولا غازی دے حرم وچ وت روند ہویا حسین دے حرم وچ ملتان والوں ایک دن میں بنگرنا بین الحرمین وچ میرے قدم رکے دعا براواں دیاں قبراں ویکھ کے آکھیا کیڑی سونی گل آئی دعا براواں دیاں قبراں دے درمیان زینب دی قبر کبھی حسین پوچھیا زینب زخم دا کیا حال ہے کدی عباس ونج پوچھیا تیری جوڑی دے دور لار دے وڈے ارمان مغرب آئین دیا بانگا اجا نائن ملیاں جو بھراواں دی جاگیر دے بننے تے آئی جابرہ دے بیمار تینوں پتہ نہیں جنگل جنگل نہیں رہا محلہ بن گیا اس نگری دا سردار کہیں لو کچھ نہیں یاد جیڑا نگری دا جرنائل اون دے سخت آدارن جرنائل دے آدارن توڑے جیڑیاں امیر ہوئن معاملہ ٹولوئن پیدل ٹولن سیدہ دے جو پیدل نہ ٹول سکا آدھے وجرنائل دی طرف رہا ہے تے جو واللہ مار کے جاگیر دے بارو لگ ونجا جابر دی زبان تلخی آئی بیمار غازی دا حکم لانا ہی پوسی ٹر نہیں پوسی غیرت دے سمندر دا بان ٹرٹ جابر دا مخاطب ہو کے امام آدن کار تور شکلامی باباد جابر میرے دکھی زخم دکھا نہیں وانجاب تو فضل دے بابے کو میرے پردادار اگلی گل کیڑا بندہ برداشت کرے سی میرے پردادار لہا نہیں امام آدن میرا ایک پیغام دے غازی سیدہ دے تیری شان چ کچھ نہیں او فرق آدھا میری ٹرن دے قابل ماں نہیں اسایو بازار عبور کی تین جتھے ٹرن دا لفظا ہاتھ پیارے کتی بیٹھے ہو جنہاں دے سینے ڈگ دل ماتم لگ میرے عزیز عقید موسم نکلی اللہ زبان چسر دینے میں انتظار نہ کرے جتنے مکانی بیٹھے کوئی بد نصیب بندہ ہے جیڑا اس جملے تے نہ روسی آؤ میرے نال ذرا تھن وادی کربلا چلائے چلا جابر دی زبان تلخی آئی جابر آدھے بیمار غازی دا حکم لانا ہی پوسی ٹر نہیں پوسی لانا ہی پوسی ٹر نہیں پوسی کیڑا بندہ برداشت کرے سی
ملتان والے جدا کوئی نہیں لٹھا تیجے معامل تے دو بچیاں بیٹھی نکے نکے ہاتھ بن کے آدیاں سجاد برا اعلان یا نہ لان سرداراں دیاں دھیاں ازا تیرے نوکر مسلم دیاں دھیاں ساڈے مامے دا پہلا حکم ہے ازا پیدل ضرور یا بے نبی عباس خان منظور مجلسے جنہ جھولیاں پتر نہیں حوصلے نال شہید اول دیاں نو لاندا ڈٹھ شہید اول دیاں شہید اول دیاں نو لاندا ڈٹھ مریم کربلا دے تیور بدل سجاد دیو پنجا دی یاد سجاد میرے نگران دیاں دیاں پیلا دیاں اور میں ڈاڈی مجبور مینوں اجازت دے میں جابر نالا بلے نہیں تھوڑی زندگی گزر گئی ہے مصائب سن دے امام فرمائیں بسم اللہ بولو انداز بدل کے بیوی بولی جابر دے جسم میں لرزہ تاری ہے سر جھکا کے نا معامل دے قریب آ گیا ادھا بی بی اگر تسا محسوس نہ کرو تو میں ایک سوال کر سکتا بی بی آدھی بسم اللہ کر سر جھکا کے آدھے صاحب پردہ میں پوچھ سکتا جو مدینے والے علی نال تھوڑا کیا نادی اللہ کے رضی بی بی میں پوچھ سکتا جو مدینے والے علی نال تھوڑا کیا رشتہ ہے بی بی آدھی کیوں پوچھ دے جابر آدھے بی بی تیری عصمت دی قسم ہے آج بڑی مدت تو بعد تیری آواز تو میں نہیں پتہ لگا ہے جو کوفے دے منبر تے علی پہ بولے بی بی آدھی میں نوں میرے حال تے چھوڑ دے ون جابر اپنے جرنائل نو آنکھ ایک دور دی مسافر آئے او پیا دی آئی کائنات لہے پوے تلائے پو تیرے شہر اچ میں نلاسا جابر کنڈ کر کے آدھے تو جو نئے لاندی تو کوئی زینب ہے نہیں شرما کے نہ رہو تو کوئی علی دی دھی جابر دے جسم لرزہ تاری ہویا ہے بی بی سمجھ گئی جو ڈر گیا جابر ایک شرط تلانیاں بی بی میں نے ہر شرط قبول ہے حکم کرو بی بی آدھی جملے دہرا حکم کہندہ ہے آدھے عباس دا عباس دی سین نہیں مکی ہنجو ہے پین سید آدھی دے اکبر دی قبر تے نظرہ جمع کے بی بی آدھی جاگی لائی میرے اکبر دی تے عباس دے روب دکھا نہیں میں لا دیا جے اکبر آکھے میری ام المصائب نہیں انج نہیں جی میں عطا محمد دی بیدی جابر روندو یا قبر عباس تے آیا ادے مولا کوئی عجیب جی قافلہ مولا میں تیرا حکم سنا قافلے دے بچے آدھے غازی سدا رشتہ دار مولا ایک مستور جدا نا ام المصائب
پر کمبی آواز ہے جابر بھول گیا اے عام مستور نہیں اکبر دی ماں وطن ولی ویندی بڑی منظور مجلس ہے جابر دوڑ کے وانج متا تیرے پہنچن تو پہلے لہ پوے مولا ہن کون فرمائندن کونین دی ملکہ محمل وچ تیری سخت کلامی سہ گئی 10 عزت عباس دی کیا راسی جے زینب جابر بڑی کوشش کی تھی اجا معاملہ تو نہیں آیا جو نادی علی پڑھ کے لہ مستورہ نو آدھی بی بیو میں اولے الامر دی دھی تو میں بھرا دے مزاج نو جان دیا اسا منجنا ہے غازی دی قبر تھی تو میرے بدے اتھاں دی قدر کرائے کوئی مستور اچھا وین نہ کرے تو سا اچھے وین کرے سو میرے غازی دے زخم ڈکھوائے سا اچھا بی بی نہ رو لیا اگے اگے سید سجادن پچھے مستوراتن چاچے دی قبر نہ لیں بیٹھے میرا امام جی میں نمازی تشہد چباندہ ہے زخمی پیشانی مہدی عباس پکھیش قبر تے میرے تے سوال کرو جعفر تیار چاچے دی قبر سمجھ کے پیشانی رکھیش نہیں زید شاہ جی وفا دی سجدہ گاہ سے جو روائن کی تاز دھرتی ہلیے کربلا دی سید آدھے چاچا چنگے رہے ایک وار کٹھے قبر غازی جی کمبی ہے سجاد ایسا تو ایک وار کٹھے ہیں تو کتنی وار کٹھے ہیں سید آدھے کربل گن کے وہ شام توڑی انج قتل میں تھی داریا وہ جے بین تری دیا برکا لٹیا یوں دے نال بلند چاچا چنگی رہو میں بازار